ना اس طرح نہ کرو. اور میں والدین اگے بھی گزارش کرانگا کائنات دے لوگو والدینو اپنی بیٹیاں دے گھر برباد نہ کریا کرو, اپنی بیٹیاں دی زندگیاں برباد نہ کریا کرو. کس طرح برباد نہ کریا کرو. ماڑا جیا جھگڑا ہو جائے اسی آنے بس مینوں کال کری میریاں پہنچنیاں دیکھی نا بس دے گھر اندر لڑائی جھگڑا ہو جاندا ہے. اور قرآن نے بھی یہی کیا ہے اگر جھگڑا ہو جائے تے جھگڑا ہون دے باوجود خامد بیوی رل لے رہے ہیں انہاں دا سلوک ہو رہا ہے, صلح ہو رہی ہے تے باپ نو نہیں چاہیے ضرور ہی طلاق دلوائے, بھائی نو نہیں چاہیے ضرور ہی طلاق دلوائے. اگر میاں بیوی اکٹھے ہو رہے ہیں تسی انہاں نو اکٹھے ہو لین دیو, کیوں زندگیاں برباد کر رہے ہو. اللہ دی قسم ہے زندگیاں دیاں برباد ہو گئیاں طلاقاں دے اوتے طلاقاں لے کر کے اسی جناب والا زندہ ہاں توانے دے ساڈے جوندیاں تیرے اوتے کون ہتھ چلائے گا, میرے جوندیاں تیرے اوتے کون ہتھ چلائے گا. نا برداشت پیدا کرو, اپنے اندر ہمت پیدا کرو. مر جاؤ گے بیٹیاں کے دے در اتے جا کر کے رول جان گیاں, مر جاؤ گے بیٹیاں کے دے در اتے بیٹھ کر کے کھان گیاں. بیٹیاں نو تربیت دیا کرو, بیٹا جو مرضی ہو جائے مر جائے بیٹا میرے گھر دے اندروں تو ڈولی لے کر کے جا رہی ہیں تے تیرے خامد دے اندر گھر دے اندروں تیری میت دی چار پائی جانی چاہیے ہے. ایسی تربیت ہوئے بیٹا, خبردار, پیار الگ ہے, محبت الگ ہے, شفقت الگ ہے. میرے گھر اندروں ڈولی جا رہی ہے اور زندگی ایسی گزارنی ہے جب تیری موت آئے تیرے خامد دے گھروں تیری چار پائی اٹھے اور وہ خامد تیری چار پائی اٹھے پھر روئے اور پھر تینو یاد کرے اور پھر وہ تیرے واسطے مغفرت دیا دعا کرے. کیا بات ہے ایسی موت کہ جے دے ہوتے ہوتا خامد راضی ہوئے. ایسی عورت میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ایسی عورت جس وقت مر جائے گی اللہ اس عورت واسطے جنت دے 8 دروازے کھول دے گا. کائنات دے لوگو اپنی بیٹیاں دی تربیت کرے کرو, اپنی بیٹیاں دی دینی تربیت کریا کرو, اپنی بیٹیاں دی اصلاح والی تربیت کریا کرو تاکہ کل نو کو شرمندگی دا سامنا نہ کرنا پہ جائے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے اگلا فتنہ عورتوں دا بیان فرمایا. ایویں کر کے نا میرے پیغمبر علیہ السلام ایک دن قبرستان دے اندروں گزرے سن. گزردیاں ایک قبر اتے ایک ایسی عورت بیٹھ کر کے رو رہی سی, اپنے گریبان نو پھاڑی جا رہی سی, زمانے جاہلیت پکار کر کے رو رہی سی. ایویں میرے پیغمبر آئے نے آ کر کے کہنے لگے اوے بی بی ایویں نہیں روئی دا, ایویں قبر دے اوتے بیٹھ کر کے نہیں روئی دا, ایویں بین باجا نہیں کری دا, ایویں اپنے گریبان نو نہیں پھاڑی دا. اینے میرے پیغمبر وال نہ ویکھیا, اے جناب والا جلدی نال کہن لگی تیرا مریا ہوندا تے پھر تینوں پتہ ہوندا, اینوں نہیں سی پتہ اے تے اللہ دا محبوب پیغمبر ہے, اس نو نہیں سی پتا اے تے آخر الزمان پیغمبر ہے. اے بول کر کے کہن لگی ہے تیرا مردہ تے پھر تینوں میں ویکھ دی تو کتنا کو صبر کر لیندا. لوگاں نے سنیا جدو ایدیاں باتاں سنیاں اللہ دے پیغمبر اس جگہ دے اندروں واپس چلے گئے نے. اینی کہ بات کیتی ہے اس عورت دی بات نو سن کر کے میرے پیغمبر واپس تشریف لے گئے. اس عورت جدو گھر دے اندر آئی ہے لوگ آ گئے نی تو کی کہہ کر کے آئی ہیں تینوں نہیں سی پتا او تے اللہ دے پیغمبر سن, اللہ دے پیغمبر تینوں روک رہے سن, اللہ دے پیغمبر تیری اصلاح کر رہے سن. اے دعائیاں دین لگی اللہ دے پیغمبر دے گھر اندر آ جاندی ہے, آ کر کے کہن لگی اللہ دے پیغمبر مینوں معاف کرنا, اللہ دے پیغمبر مینوں نہیں سی پتا, تسی اللہ دے پیغمبر مینوں نصیحت کر رہے ہو, مینوں تبلیغ کر رہے ہو. اللہ دے پیغمبر میرے کولوں جو کچھ ہو گیا میں اودی معذرت منگنا چاہنی ہاں, میں معافی منگنا چاہنی ہاں.